بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تیرے چاہنے والوں کی خیر ہو۔ نعرہ تکبیر، تھوڑا مزاج بلند کرو۔ نعرہ رسالت، مانند قرآن اپنے ہتھوں تے عقیدے بلند کر سو۔ نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مرشدزادی دے دشمنت تے لعنت، آقا زادی دی ذات تے نظرہ جھکا کے بلند آواز نال ایک صلوات پڑھ لو۔ اللہم صلی اللہ۔ بھائی طفیل جی دعا کمائے چوں ایک کام کرنا چاہیے، یا ممبر چوکے تے میں تواڈے نیڑے آ جانا، یا تسی میرے نیڑے آ جاؤ۔ نیڑے آ کے بہو گے ذرا سرور آوے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معدن تنزیل، معنی تعویل، خاصان رب جلیل، میزان مستقیم، وجہ رب کریم، نور قدیم، کاف تے نون دے درمیانی امر، سید الوسیین، وارث اسمان و زمین، حبل المتین، سید الانبیاء، سید الاولیاء، سید الاوصیاء، شاہد مشہود، عابد معبود، ساجد مسجود، ذات مقدسہ تے عام انسان نہیں، قرآن دا کاری بن کے بیماران دی شفا واسطے، منکر دی قضا واسطے، خوشنودی مصطفیٰ مرتضیٰ و سیدہ واسطے صلوات باواز بلند۔ اللہم صلی اللہ۔ دعا ہے کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ، بانیان محفل دی پرخلوص محنت توڑا سننا سڑا پڑھنا مالک عبادت شمار فرماوے۔ بیٹھے تھوڑے نہیں، جے بولو تے بار بندیاں نو یقین ہو جاوے جو جشن پاک شروع ہو گیا۔ کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ، جنہ مومنین مومنات کو 1 روپیہ بھی نہیں انہوں نے حج اکبر نصیب فرما۔ بھائی طفیل جی بیت اللہ کے حج کو حج اکبر نہیں کہتے، کربلا مولا کے حج کو حج اکبر کہتے ہیں۔ مالک تو سارے انہوں حج اکبر نصیب فرماوے۔ پیشوا دی آمد دی خاطر دعا مندی مستجابی دے لالچ دے تحت اتنی بلند صلوات پڑھو ذکر منظور ہو جاوے۔ اللہم صلی علی محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جشن سرکار منانے کی خوشی ہوتی ہے، اپنا کردار بتانے کی خوشی ہوتی ہے، جس کی اماں نے سکھایا ہے علی کا نعرہ اس کو شبیر کے آنے کی خوشی ہوتی ہے۔ مالک تو انہوں سلامت رکھے، ڈھیر سے نہیں ایسا ہوں۔ جس کی اماں نے سکھایا ہے علی کا نعرہ اس کو شبیر کے آنے کی خوشی ہوتی ہے۔ دن ہے آج خوشی دا، تے خوشی والے دیہاڑے چہرہ پیڑا نہیں ہونا چاہیے، منہ پیڑا نہیں ہونا چاہیے۔ میں کی آکھیا ہے بندے نو سیریس نہیں ہونا چاہیے۔ دا محرم والے دیہاڑے بندہ ہسدا کو جا لگدا ہے تے کسے معصوم دی آمد تے بندہ روندا کو جا لگدا ہے۔ جے چہرے شاداب کرو تے 4 مصرے غازی عباس تے پڑھنا چاہنا۔ سرکار نے فرمایا تھا میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا۔ اے تھوڑے نہیں تسی بیٹھے تھے، نہ ہی میں تھوڑے سمجھ کے تے مجلس شروع کی تھی، ذکر پاک شروع کی تھا۔ چونکہ بادشاہ دا حکم ہے کہ پیرو تساں جشن پڑھنا، تے میں لباس بھی ایسا ہی پا کے آیا۔ خوشی دا موسم ہے
تے رنگ برنگے لباس پا لینے چاہیے، ایسے لباس نہیں پانے چاہیے جو یہ نہ پتہ لگے بندہ کسی فنکشن تے آئے، یہ ہونا چاہیے بھی بندہ ذکر تے آئے۔ اگر تھوڑا جب بولو، سرکار نے فرمایا میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا، تو فیل بھائی ایک وڈے سارے قد ڈالا، وڈیاں وڈیاں مچھاں، ناف تائیں داڑھی، ہاتھ بن کے آکھنے لگا سرکار کیا ہم مرد نہیں؟ مسکرا کے فرمانے لگے زبان کو بند رکھو، کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی زیارت کرواؤں گا۔ اے ہتھانو سلام ہے، توڑیاں زبانانو سلام۔ سرکار کیا ہم مرد نہیں؟ مسکرا کے فرمانے لگے اپنی زبان کو بند رکھو، کل جب مرد آئے گا، آئی صاحب ذرا تھوڑا جب بولے، کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی زیارت کرواؤں گا۔ اتھے میں علی دی ولایت دا جملہ اس رخ تو آکھن لگا، ہاتھ بن کے آکھن لگا سرکار کیا ہم مرد نہیں کہلوا سکتے؟ مسکرا کے فرمانے لگے اس مرد کو مرد مانتے جاؤ، مرد کہلواتے جاؤ۔ اے ہتھانو سلام ہے، اے توڑیاں زبانانو سلام ہے، توڑے عقیدیانو سلام ہے۔ اس مرد کو مرد مانتے جاؤ، مرد کہلواتے جاؤ۔ تاریخ اپنے اوراق کو الٹتی ہے، زمانہ اپنے آپ، میری اردو تو کدھرے گھبرائے تو نہیں بیٹھے قبلہ، کسی ویلے ذاکر دا پٹا چڑھ دیندہ اردو بھی بولنا شروع کر دیندہ، لوگاں دا پلیکھا تے مکہ نا میں ذاکر بھی پڑھے لکھے ہوندے نے، بولنے جے تھوڑا جا ہے۔ اچھا آخر تاریخ اپنے آپ کو دہراتی ہے، تاریخ نے اپنے اوراق کو الٹا، زمانے نے اپنے آپ کو دہرایا۔ اتھے محمد نے علی دے بارے جملہ کیا، اتھے اپنے ویلے دے محمد نے اپنے ویلے دے علی نو سامنے بٹھائے، مرشد حسین نے مرشد عباس نو سامنے بٹھائے۔ پیشانی تب وہ صدق دن غازی، مجھ حسین کا دل چاہتا ہے کہ میں آپ کی زبان سے سننا چاہتا ہوں کہ عباس کسے کہتے ہیں۔ قدمات ہاتھ لا کے فرمیدن سائیں جہاں مرشد بولنے والے ہوں وہاں نوکر کا بولنے کا کیا کام ہے؟ سرکار اپنی زبان سے فرما دیجئے کہ حسین کی نگاہ میں غازی کا مقام کیا ہے۔ پیشانی تبو صدیق دن غازی، اگر تم اپنے وجود پر حسین کے عقیدے کی بات کرتے ہو تو غور سے سنو، عباس تمہیں اللہ نے اتنے اختیارات عطا کیے ہیں، تم اپنی مرضی پہ آؤ تو سورج سے پانی کو نچوڑ سکتے ہو۔ اے ہتھانو سلام ہے، ہاتھ بلند کر کے حیدری، تم اپنی مرضی پہ آؤ تو سورج سے پانی کو نچوڑ سکتے ہو، تم اپنی مرضی پہ آؤ تو دن کو رات میں بدل سکتے ہو، رات کو دن میں بدل سکتے ہو۔ شادی والد شرفاء دا مجمع میرا جملہ ضائع نہ کرے، مسکرا کے فرمیدن عباس اللہ نے تمہیں اتنے اختیارات عطا کیے ہیں، تم اپنی مرضی پہ آؤ تو مرد کو عورت کر سکتے ہو، عورت کو مرد کر سکتے ہو۔ بھائی جان کربلا کی سرزمین پر حسین نے بیٹھ کر غازی کو سامنے بٹھا کر بنو ہاشم کے درمیان میں بیٹھ کر ہر بندے دے پاس سے مخاطب ہو کے حسین غازی دا قصیدہ پڑھنا شروع کیتا ہے۔ مسکرا کے فرمیدن جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے، جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے، سراب دشت جو سمندر میں ڈال سکتا ہے، کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے۔ کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے۔ لو جی، پہلے میں شعبان دا آغاز حسین بادشاہ دی تے غازی عباس بادشاہ دی آمد تو کرنا چاہنا، جس سارے دا دل ہوئے تے ایک اردو زبان دا قصیدہ پڑھی ہے۔
بیٹھے تھوڑے ہو لیکن ہیں چنگے ہو، ہیں ستھرے ہو، ہون بشک تھوڑے لیکن ہون مودت والے۔ اچھا ایک جملہ تساں مصائب سمجھ کے نہیں سننا، میں فضائل سمجھ کے پڑھ لگا۔ جس لئے سرکار مسلم گئے کوفے دی جامع مسجد، پہلی جڑی سرکار نے نماز پڑھوائی وہ کئی ہزار دیاں صفائیں، ہائی صاحب جڑی ایک نماز ایسی آئی کہ پچھے 7 یا 9 نمازی رہ گئے، پچھے مڑ کیا دن ہانی اے باقی کی دے گئے، ہانی اے باقی کی دے گئے، حیال یہ نظر جھکا کے فرمائیں دے سرکار محبت والے ٹر گئے تے مودت والے بچ گئے۔ ہائی صاحب اگر مودت کی بات آئے تو چند بندے بھی لکھاں تو افضل ہیں۔ میرے بعد میرے بزرگان دی جگہ تے ملک مرید حسین صاحب ممبر تے تشریف فرما، انہوں میرے تو بات پڑھنا ہے تے بڑا مٹھا تے سریلا ذاکر ہے، میرے پسندیدہ۔ ویسے بھی جڑے شریف ذاکر ہیں وہ میرے سارے پسندیدہ ذاکر ہیں۔ 2 علماء دے درمیان کھلو کے میں 3 تے 4 پڑھ لگا، 3 شعبان تے 4 شعبان پڑھ لگا۔ اس تو بعد اگر توڑا مزاج بنیا پھر سرکار قاسم شروع کرسا، جے سارے اندہ دل ہوئے تو میں دسن لگا 3 شعبان دی حیا آلود صبح دے غیرت مند سورج نے آنکھ کھولی۔ میں سڑکوں پار آیا نا، میں سڑکوں ایس پاسے تسی رہیں دے ہو، پار آلے پاسے میں رہنا آیا، میں نیڑے ہوں، نیاز بھی تو سمن دینی تے داد بھی تو سمن دینی۔ جے کروں ہی نکا لب جے تے بارو بندہ پکھا نہیں مردا، جے کروں داد لب جے بارو بندہ پکھا نہیں مردا۔ تسی میرے سامنے بے بھی جاؤ نہ بھی داد دیو، میں پھر بھی راضی ہوں، لیکن معصوم فرماتے ہیں کہ ہمیں وہ زبان اچھی نہیں لگتی جو ہمارا ذکر سن کر بھی خاموش بیٹھی ہے۔ لو جی پڑھئے سریلے ذاکر میرے سامنے تشریف فرما۔ میں سرکار دی آمد دا 1-2 شعر قصیدے دا اردو زبان دا با جماعت صلوات پڑھو سارے حضرات بلند ہو۔ نہیں کسے والے نا تسی شبینی علی صلوات پڑھ دیو، جشن علی صلوات پڑھو تے بلند آواز نال صلوات۔ لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، حور و ملک کل مرسل آئے ان کے در پہ، حور و ملک کل مرسل آئے ان کے در پہ، کل آل عمران پہ دیکھو نور کا جو سایہ ہے، اس لیے کہ اب یہاں شعبان آیا ہے۔ ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری، کون دنیا تی آئے؟ میں 3 شروع کر لگا تے 4 بھی پڑھ لگا، کدھر 3 پڑھا 4 ناراض ہی نہ ہو جائے۔ آخری بات تک کوئی لفظ میرا زمین تر مجھے کون دنیا تے شہر تے اور کیا کھا لگا؟ والد کی تفسیر کی آمد ہے، فطرت کی تقدیر کی آمد ہے۔ یار جشن سمجھ کے سنو اگر تے بڑا لطف پڑھ، کون دنیا تے شہر تے اور کیا کھا لگا؟ والد کی تفسیر کی آمد ہے، فطرت کی تقدیر کی آمد ہے، ارض و سما یہ جھوم کے کہتے ہیں آج شکی شبیر کی آمد ہے۔ ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری۔ زندگیوں میں بہت پیارا علم نظر آتا ہے جدو بندہ بارگاہ لے پاسے منہ کرتا ہے۔ میں اپنی ہتھی میں 125 فٹ دا نشان نصب کروایا جتے میں جشن پاک کروا رہا ہوں۔ 31 مارچ بروز جمعرات صبح 9 بجے تو لے کے شام تین جشن پاک ہو سی، لنگر بھی سریلا ہوئے گا، ذاکر بھی سریلے ہوں گے۔ کوئی لفظ میرا زمین تر مجھے 4 نو کون آئے؟ پہلے 2 مشیں تے سمجھ آوے سی، لیکن اگرے 2 مشیں تے توفیل بھائی بولنا ضرور، شہر تے اور کہنا چاہنا۔ عظمت کا احساس نظر آیا، زہرا کے وہ پاس نظر آیا، عظمت کا احساس
جس کو مانگے سجدوں میں لالا، چار کو ہے عباس نظر آیا، ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری۔ اللہ جی بندہ تے کوشش ہی کر سکتا ہے نا پر بندے راضی رہن، اگوں ساری دنیا تے نبیاں تے بھی راضی نہیں رہی، اسی تسی کیا حیثیت رکھ دیں؟ منوان دی خاطر میں کدی ممبر تے کھلوتا ہی نہیں، آئی سب کا دا منوانا؟ جڑا منگتا ہوئے اس کیا منوانا؟ بس جڑا سائل ہوئے اس کیا منوانا؟ وہ بوسکی دا سوٹ پا کے بھی آ جائے، لیموزین چویں لتھے تے آ کے جدو تلی انج کرے، انہیں اپنے آپ نو کی منوانا؟ عظیم تے او ہے جڑا لنگر انج کر کے تقسیم پہ کر دے۔ مالک تو سلامت رکھے۔ بہت پیارا ماحول، بہت پیاری محفل۔ لو جی ایک لفظ میں استعمال کیتا ایک قصیدے چ منگتا حسین دا، میں اپنے نال عطائے کلندر بھی لکھوایا، سید بھی لکھوایا، بندیاں کیا شاعر اہل بیت بھی ہے، ٹھیک ہے جی، انہوں میڈل بھی لبے، انہوں انعام بھی بڑے لبے، لیکن جدوں دا پیر طفیل شاہ نے وہ کلپ چاڑے نا، پوری دنیا چ قمر رضا نقوی مشہور ہو گیا منگتا حسین دا۔ میں نو فخر ہے اس گلتے وے کیونکہ حسین کے منگتوں میں نبی بھی ہیں، وسی بھی ہیں، ولی بھی موجود ہیں۔ ہاں ہاں یہ دروازے تے سارے سائل دس دن تے میں سائل بن کے یہ لفظ منگتا حسین دا یہ تے میں قصیدہ پڑھنا چاہنا، اگر سارے دا دل ہوئے تو ایک بڑی پیاری جی کلی توڑیاں آغوشاں دی نظر کرنا چاہنا۔ ایک باجماعت صلوات پڑھو سارے حضرات بلندہ اساں پیر یوسینو منیا جڑا واقف ہر ایک حال ہووے، دل جھکدا اس پاسے نوں جتھے پاک نبی دی آل ہوئے۔ سن پاک نبی میری عرضی نو ہمراہ سخی لجپال ہوئے، معاشر دے مشکل ویلیاں وچ تیرا پاک نواس نال ہوئے۔ رب اونوں ونڈدا اے صدقہ حسین دا، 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 جیڑا بندہ بن جاوے منگے تا حسین دا۔ ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری۔ کس عظمت دا مالک حسین، کس شان دا مالک حسین۔ حسین نو لکھنا بھی آسان نہیں، حسین نو سوچنا بھی آسان نہیں، حسین نو بیان کرنا بھی آسان نہیں۔ حسین نو لکھن واسطے، سوچن واسطے، بیان کرن واسطے یا مرتضیٰ ہونا چاہیے، یا مصطفیٰ ہونا چاہیے، یا کبریا ہونا چاہیے۔ لیکن قمر رضا نقوی دی جتنی اوقات بسات جیڑے مصرے میں پورے دبئی چ نہیں پڑھ سکیا، اتھے اس گل دی سزائے 3 مہینے یا 6 مہینے وقت کسے تے نا لے کے لعنت نہیں پانی۔ میں کہ ایسے ملک نو کیا کرنا جتے بندہ نا لے کے لعنت ہی نہ پا سکے۔ میں کہ پاکستانی جا کے میں حسین دے ماتمیاں دے درمیان کھلو کے، میں حسین دے محباں دے درمیان کھلو کے اپنے دل دا شوق پورا کر لے سا۔ کس عظمت دا مالک حسین شیر دور کیا کہ لگا بابا اندہ علی لانا پاک رسولے، بابا اندہ علی لانا پاک رسولے، اور کی دسامہ پاک بطولے۔ یار بول لین دے بول، ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ اگلے ہم حصے تے ہر بندہ بولے ضرور، میں واقعن دی ضرورت محسوس نہیں ہونی چاہیے۔ شیر تے کیا کہنا چاہنا بابا اندہ علی لانا پاک رسولے، بابا اندہ
बतूले जेड़ा इंदे नाल लड़े होंदा वजूले जेड़ा इंदे नाल लड़े होंदा वजूले अजे नहीं तू समझे रुतबा हुसैन दा अजे नहीं तू समझे रुतबा हुसैन दा अज भी यजीद नू है खतरा हुसैन मालिक तो नवस्ता रखे ढेर सारियाँ इस्ता होवन अगर मैं आज सरकार कासिम अलैहिस्सलाम न पढ़ा बद जिक्र पाक दा हक अदा नहीं हो सकता मेरा दिल पे कर दे जो मैं सरकार कासिम दी फजीलत दा तुहानू कसीदा सुना लो जी बात इतनी है ना मनन दा ते कोई इलाज नहीं वो तो दुनिया वेखदी पई मैं 4 मिसरे जनाब दी नज़र करना चाहना आखिरी बंदे तक ये वो हस्ती है जिसे अमीर भी कहते हैं कासिम भी कहते हैं भाईजान अमीर लफ्ज़ या अली के नाम के साथ है या कासिम के नाम के साथ है एक लफ्ज़ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वत्तीनी वज़ैतूनी वतूरी सीनीना वहाज़ल बलदिल अमीन लफ्ज़ हाज़ल बलदिल अमीन दा मतलब है इस मुक़द्दस शहर की कसम अल्लाह कुरान प्यादा है कुरान इच प्यादा है इस मुक़द्दस शहर की मुझे कसम है लफ्ज़ हाज़ा बलदिल अमीन ते ध्यान कर सो खुदाए बरतर का दीन कासिम अली के सजदों की सीन कासिम यार मैं शादी वाले पे पढ़दा मैं पढ़े लिखे लोग पे पढ़दा मैं जाहिल नहीं पे पढ़दा आखिरी बंद तक खुदाए बरतर का दीन कासिम खुदाए बरतर का दीन कासिम अली के सजदों की सीन कासिम मैं इतना सोचूं कि ऐसा कह दूं हसन की पहली मुबीन कासिम अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर भाई सब है देखना हुसैन बादशाह ने अपने भतीजे कासिम नू अपने हत्थां ते चाहे इंज चुमदे भी आउंदे ने ते बुलंद करदे आउंदे ने आखिरी मिसरे च मैं आखना चाहना भाई हुसैन दुनिया के पास मुखातिब होके कासिम दा कसीदा खान बन के ते हुसैन ने केड़ी गल की है खुदाए बरतर का दीन कासिम अली के सजदों की सीन कासिम मैं इतना सोचूं कि ऐसा कह दूं हसन की पहली मुबीन कासिम है कुन से पहले चहार दाके जहां की खुलदे बरीन कासिम भाईजान चहारदा कहते हैं 14 मासूमीन अलैहिस्सलाम को आखिरी बात तक मैं इतना सोचूं कि ऐसा कह दूं हसन की पहली मुबीन कासिम और है कुन से पहले चहारदा के जहां की खुलदे बरीन कासिम मुस्कुरा के फरमाते उठा के कासिम हुसैन बोले कि हाज़ा बलदिल अमीन कासिम आखिरी बंदे तक 2 में से मजीद उठा के कासिम हुसैन बोले कि हाज़ा बलदिल अमीन कासिम मेरे कलम की ये आरज़ू थी मैं इसको गाजी का ज़हन लिखूं कभी मैं आबिद कभी मैं अकबर कभी मैं इसको हुसैन लिखूं कभी मैं आबिद कभी मैं अकबर कभी मैं इसको लो जी कसीदा हो पढ़िए जिस कसीदे दे एक कंतरे ते मालका ने मैनू सरकार कासिम अलैहिस्सलाम दा तमगा अता कीता अगर सारे दा दिल होवे तो 1-2 शेर कसीदे दा पढ़ा दिल नाम ही होया जाकर ने तो अपना टाइम पूरा करके ही जाने ना मुस्कुरा लो थोड़ा जिहा जिन्हों पाकां दी आमद वाले दिहाड़े भी आसा ना आवे
اللہ کرے انہوں لکوہ ہی ہو جائے تو چنگی گل ہے غصہ نہ کرے جی میری گل دا ہے آج تھوڑا مسکراؤ سرکار دی آمد دا دن نے تے جنہیں آج بھی نہیں مسکرانا اللہ کرے قبر تائیں پھر مسکرائے ہی نہ تے چنگی گل ہے انہوں کی پتہ وہ خوشی کی ہوندی ہے لو جی پڑھیے سرکار قاسم نسیم بھائی تو انہوں میں داد دیتی سی اے پچھو تسی بھی دئی آؤ تسی دیو گے تو مغرلے بھی دین گے ٹھیک ہے لو جی پڑھیے قصیدہ باجماعت صلوات پڑھو سارے حضرات بلند آواز مولا امیر قاسم جو مولا ابن مولا ہے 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 عین اللہ اس کی آنکھیں چہرہ وجہ اللہ سا مولا امیر قاسم انگنے ہاتھ بلند کر کے نعرہ حیدری دوجہ نعرہ حیدری تیجہ نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پانجرب قدری نعرہ حیدری اس عظمت مالک امیر قاسم ایک لفظ زم کوئی چیز کسی کے اندر محلول ہو جائے اسے زم ہونا کہتے ہیں کوئی لفظ میرا زمین تر منجے کس عظمت مالک قاسم کس شان دے مالک قاسم ان پڑھنا میں سننا تساں شیر تکر کہنا چاہنا قاسم کی ذات ایسی قاسم میں بات ایسی سارے نبی چل کے آئے قاسم کی ذات ایسی قاسم میں بات ایسی سارے نبی چل کے آئے لو قلم اس کے ہاتھوں میں زم اس کے لہجے میں حیدر سمائے کیسے بیاں کروں کہ قاسم کے تن میں کیا کیا ہے کیسے بیاں کروں کہ قاسم کے تن میں کیا کیا ہے جرت جلال غازی مولا علی کا پوتا مولا امیر قاسم ہاتھ بلند کر کے حیدری آج صاحب جڑا انترا پڑھ لگا کدی سنیا جے کسے ذاکر دی زبان تو جے سنی ہوئے گل تے پھر بچوں بول پڑے جے جو انہاں ہستیاں چوں سرکار علی اکبر علیہ السلام سرکار قاسم علیہ السلام سرکار اون محمد اس سارے شاگرد نے غازی عباس علمدار دے جڑا جملہ اج تائیں نہیں سنیا اے ساڑے زمانے دا رواج ہے میں کسے دا شاگرد ہونا ہوئے میں شکر لے کے جانا اے سرکار توڑی بارگاہ میں شکر پیش کی تھی تسی استاد ہو ان دعا فرماوی ہے ادھوں قاسم دی ماں دا دل کیتا ہے میں اپنے پتر دی شکر غازی عباس اگو رکھا گل دی سمجھ آئی جے آئی صاحب میں صرف شکر پڑھی آئی تے تمگا لبا سی میں شکر دی گل ہی تو انہوں سناندہ جاواں ساری زندگی میرے ساہ مک سکتے نے گل نہیں مک سکتی لیکن میں مقصد تحت انترا پڑھنا چاہنا شکر کیسی آئی کنیزہ نے سونے دے تھال ہتھاں تے بلند کیتے ہتھاں تے سونے دے تاشت سونے دیاں انگوٹھیاں جس چ لولو ول مرجان دے نگینے آن یاقوت دے نگینے آن مٹھائی رکھی سوٹ دا کپڑا رکھیا غازی دی پاگ دا کپڑا رکھیا یار ہن میں شکر پہ پڑھنا آخری بن تک ادھوں ولید انہوں ہٹوری فرشتیاں تسبیحاں چھوڑ دیتی ہیں ساڑا سونا خالق ساڑی عبادت رک گئی آواز خالق یہ عبادت رکی نہیں ہون ٹوری ہے زندگی ہون اور سامنے ویکھو علی دینوں اپنے پتر نوں شاگرد کرن پئی ویندی
गाजी सरकार नूं पता लगा है, कुर्सी तो उठे नूं बिस्मिल्ला भरजाई अम्मा तुसी आ गए हो, मेरे वास्ते हुक्म कीता होंदा मैं टुर के आंदा। नहीं गाजी जरूरत मेरी आई, जरूरतमंद मैं आप टुर के आई हाँ। हुण तेरी भेण बन के नहीं, तेरी भरजाई बन के नहीं, तेरे वास्ते उस दर्जे ते बह के नहीं, मैं तेन अपने पुत्र दा उस्ताद समझ के आई हाँ। इहदी शक्कर वसूल कर। शक्कर पढ़ी गई, शक्कर वसूल की गई। आवाज दे क्या दी गाजी जिसले कासिम जवान हो सी, जिसले सारियां इसनों तरतीबा जंग दियां आवे सन, आदाबे जंग सीख ले सी। वत कासिम कैसा हो सी, वत कासिम कैसा नजरा सी, जंग दे आदाब सीख ले सी। वत तेरा शागिर्द कैसा महसूस हो सी। पहले दो मिसरे बड़े कीमती, लेकिन दूजे मिसरे तक गौर करना है। आवाज दे क्या दी गाजी हुण तू दस कासिम दा क्या मकाम हो सी। गाजी अब्बास ने कासिम दा जाकिर बन के मुस्कुरा के केड़ी गल कीती है। शाहे ज़मन ये है, दूजा हसन ये है, इस पे हूँ दिल से मैं राज़ी। शाहे ज़मन ये है, दूजा हसन ये है, इस पे हूँ दिल से मैं राज़ी। जाएगा हमला करने जब भी मैदान में तो दुनिया कहेगी है गाजी। हाथ बुलंद करके नारा या हैदरी। लो जी ये तो तुहाडा प्यार है, तुहाडी मुहब्बत है। मैं इन्ना पढ़ गया, मलक साहब ने मैं मैंबर दियाँ क्योंकि साढ़े मेहमान भी हैं, तो ज़्यादा इंतज़ार भी ना करावां। यह जिहड़ा कसीदा मैं हाई साहब हुण पढ़ लगा, इस इमाम दी फजीलत बहुत घट पढ़ी गई। क्योंकि पहली बात कसीर तादाद लोगों को पता ही नहीं जो इस इमाम दे मोजज़ात क्या है। मैं किस इमाम का कसीदा पढ़ने लगा हूँ जिसे अली भी कहते हैं, नकी भी कहते हैं। लो जी अज दे खुशी दे मौके ते मैं अली नकी पढ़ लगा। जे सफीन खैबर खंदक समझ के सुनो तो पढ़िए कसीदा, नहीं तुसी इंज नहीं ना बिस्मिल्लाह ते करिए आंदे हो, लेकिन किसे किसे वेले फिर इंज भी आंदे हो भाई एक छड्डे ते दूजा आवे। ठीक है, कोई लफ्ज़ मेरा हुण ज़ाया ना करिया जे ते नाराज़ भी ना होया जे। पढ़िए अली नकी बादशाह। पीर हैदर शाह जी तुहाडे आउण तो पहला मैं कोई दो त्रै कसीदे पढ़ छड़े ने। हुण तुहाडी मौजूदगी च, इन्हां मुअज़्ज़ज़ीन दी मौजूदगी च, अपने बुजुर्गों की मलक साहब की मौजूदगी च मैं अली नकी बादशाह की फजीलत का विरद कर लगा। अगर विरद तुहाडे रिज़्क च इजाफा कर देवे, अगर विरद तुहाडी झोली आबाद कर देवे, फिर इस विरद ते बोलना तो चाहिए ना। जे सारे अली नकी बादशाह की फजीलत ते बुलंद आवाज नाल कसीदे अली सलवात पढ़ो तो मैं कसीदा पाक शुरू करूं। हक अली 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 मौला अली नकी, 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 हक अली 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 मौला अली नकी। नकी का नाम जो ले लो सरूर मिलता है, नकी का नाम जो ले लो सरूर मिलता है, कभी जो मांग के देखो जरूर मिलता है, कभी जो मांग के देखो जरूर मिलता है। मैं एक मिसरा कहूँगा इमाम के बारे, मैं एक मिसरा कहूँगा इमाम के बारे, अली नकी का मोहम्मद से नूर मिलता है।
بے سارے عزتوں میں بے سارے وقتوں میں اچھا جس روایت واسطے چلو ویکھنا میرے پاس کوئی نہیں خیر یا رسول اللہ ہاتھ بلند کر کے یا علی کس عظمت دے مالک کے امام ایتھوں تک میری آواز تے ہوندی ہے نا پئی انہیں جوگا تو میں آئی ہاں آخری بند تک لفظ میرا زمین تر ونجے ویکھو تسی میرے پاس خیر ہے یہ بند بھی رہا تو خیر ہے تساں بند نہیں ہونا تسی وعدہ کرو تو میں شعر پڑھا سرکار امام تقی دنیا تو پردہ کیتا امام علی نقی دا چھوٹا سن آئی علی جب بھی ہو چھوٹا نہیں ہو سکتا علی جب بھی ہو چھوٹا نہیں ہو سکتا حاکم وقت نے سارے کو حرام زادے تے اللہ دی لعنت ہوئے اس پروگرام ترتیب دیتا ہے پروگرام کیا ترتیب دیتا ہے یہ بچہ ہے امام علی نقی نو بچہ سمجھ دے پیا یہ بچہ ہے اس نو تعلیم دیو فلاں محلے چ ایک عالم دین راندہ ہے نام جنیدی اس نو بلاؤ علی نقی نو تعلیم دے وے انہاں حرام زادے نو کیا پتائی جو معصوم معلم کا محتاج نہیں ہو سکتا بولے آجے معصوم معلم کا محتاج نہیں ہو سکتا کوئی لفظ میرا زمین تر ونجے میں سرکار علی نقی پہ پڑھ دا ایک مہینہ گزریا ہے ویکھنا تو میرے پاس یہ بند ہوندا چلدا رہے گا ایک مہینہ گزریا ہے بندے پہ سمجھ دین جو جنیدی علی نقی نو تعلیم پیا دیندا ہے ایک مہینے تو بعد جنیدی بازار جا رہے ہیں ایک جوان ملے علامہ صاحب دسو تو صحیح کہ علی نقی نو پڑھایا کیجے مسکرا کیا دے اپنا سوال تبدیل کر اے نہ پوچھ پڑھایا کیجے اے پوچھ پڑھیا کیجے جی وہ سلامت رہو اے پوچھ شہزاد بھائی لیٹ ضرور ہوئے ہو لیکن بہت پیاری محفل بہت پیارا منظر آخری بندے تک اچھا پھر جنیدی صاحب تسی پڑھ دے رہے ہو حسبی اللہ میں انہاں دا نوکر او میرے مرشد میں انہاں دا مرید او میرے مرشد او میرے سردار اچھا ہون 10 علی نقی دا مقام کی ہے پہلے تے عالم دین ہون عالم دین بن کے نہیں علی نقی دا نوکر بن کے جنیدی نے مسکرا کے کڑی گل کی تھی حق علی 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 مولا علی نقی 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 نقی کے پیار نے قسمت سنوار ڈالی ہے نقی کے پیار نے قسمت سنوار ڈالی ہے سنو کہ اب سے جنیدی فقط سوالی ہے سنو کہ اب سے جنیدی فقط سوالی ہے جو ان سے مانگنے آتا ہے سر جھکاتا ہے جو ان سے مانگنے آتا ہے سر جھکاتا ہے وہی شریف ہے بندہ وہی حلالی ہے انج نہیں ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری بابا جی جتھے مصر مکن جی میں میرا پتر ہے جی میں بولیا تو پھر ایکو باری بول پہ کوئی لفظ ہون میرا ضائع نہ کر سو یہ دے آئی سب 14 انترے نے میں 72 منگے نے میں کہ میں نے مالک 72 عطا کر 14 انترے ذات باقی ملاقات باقی کسے مجلس من پھر چیتا کروائے میں اگلے مصر بھی ادا کر دے سا کس عظمت دے مالک ان سرکار ایک لفظ بخیل ایک لفظ رزیل ایک لفظ زلیل یہ سارے آپس وچ بھین بھرا لگ دے نے بخیل رزیل زلیل انہاں تروں لفظاں دی ڈیفینیشن پیش کر لگا جتنے آخری مصرع مکے جشن سمجھ کے ایک کلندری نعرہ ہونا چاہیے باہر بندے نو پتہ لگے جدوں بھی محمد آوے شیعہ خوشی منے دین آخری بندہ کس عظمت دے مالک ان سرکار حق علی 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 مولا علی نقی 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 جو ان کی بات چھپائے بخیل ہوتا ہے جو ان کی بات چھپائے بخیل ہوتا ہے وہ اپنی ذات کے اندر رزیل ہوتا ہے وہ
ذہنوں میں نقش کر لینا کمر کی بات کو ذہنوں میں نقش کر لینا میرے امام کا منکر ذلیل ہوتا ہے حق بولا بولا شکیلا